100 روپے روز تہانوں دئی جائیے۔ ہاں جی۔ تے روز ای تہاڈے پیسے لے جان۔ ایہہ قسطاں تے لین ڈئے بھائی، تسی ریٹ قسطاں والا لایا۔ او میں ٹیوشن جانا، 100 روپیہ لے کے چاچے کولوں۔ گڈی دی چابی دیو نا۔ حکم کرو بھئی گڈی دی چابی کیویں دے دئیے؟ آ وچ تہاڈے نال گل ہو گئی لکھ روپے دی۔ کاپی، سکولے چلا واں ہن؟ تینوں کم، اک کم کردا توں، اوہ وی نہیں تیرے کول پورا۔ کاپی لیاؤنی بھل گیا نا سویرے، منڈا میں گھل تا۔ لیاؤنی۔ السلام علیکم۔ اوہ آیا ای نہیں۔ السلام۔ وعلیکم السلام۔ کیویں جے گنو بھائی؟ آ جیہڑا جی 350۔ ہاں جی۔ اوہو۔ چاچو، ذرا مینوں دسو کی چاہیدا تہانوں، ایہنوں رہن دیو، میں آپے چلنا۔ کی ریٹ ایہدا؟ ایہدا 350 ای۔ اچھا۔ تسی کنا لینا؟ او باٹا پھڑا یار۔ 350 دا اک۔ چاچا، ایدھر میرے ول دیکھو۔ درجن 350 دی۔ درجن وی جو وی آ، پر تسی مینوں دس کے ہتھ لاؤنا کسے شے۔ تے ایہہ کیلا کیویں جے؟ ایہہ کیلا اپنا، تسی دسو کنے لینے، فیر کر لینے۔ نہیں، تسی دسو، آپ ای کہندے دس کے ہتھ لانا۔ آہ 350 دا درجن۔ ہاں جی۔ تے اوہ جیہڑا پرلا؟ ایہہ 400 دا۔ 400 دا؟ ہاں جی۔ تے سیب کیویں جے؟ ایہہ 500 روپے کلو۔ کیلا کیویں دسیا؟ ایہہ 350 دی درجن۔ 350 دی کیہڑی درجن اے؟ کچا کیلا۔ جیہنوں ہتھ لاؤندے نیں۔ کچا کیلا اے استاد جی، تسی کچے کیلے دا 350 لا۔ خراب وی ہیگا جے استاد جی، ہلکا ہلکا۔ ہاں؟ خراب وی ہیگا۔ ایہہ شاگرد اے تہاڈا؟ ایہہ شاگرد ای آ جی، چاچے میرے دا منڈا وا۔ اوہ تے کہن ڈئے خراب اے، وچ نہ کھڑیو۔ ایہہ پورا خاندان خراب آ۔ ٹر جا ایتھوں۔ ہاں جی، میں تہاڈے نال کم کراؤن ڈیا، ہیلپ کراؤن ڈیا، کوئی ایہہ صلہ دین ڈئے او میرا؟ خراب آ۔ او چاچا جی، آہ کچے نہیں ہے۔ ایہہ پاکستانی کیلے آ، اس توں تھوڑے تھوڑے ہرے رکھے آ۔ سستے لئے سی۔ بھائی، ایہہ حساب دا اوہی تے ہوندا نا، کچے کیلے نیں وچ۔ چلو سانوں کی، تسی انج کرو نا۔ تسی نہ لو۔ 2 کلو کر دیو، کوئی تن کو درجناں ایہہ کر دیو۔ 2 کلو سیب کر دیاں؟ ہاں، ایہہ اک پیٹی پیک کر دیو۔ میں کر دینا پیٹی پیک۔ ٹھیک اے نا جی؟ تے پیسے کنے؟ پہلاں پیسے دس لو، بعد چ نہ رپھڑ پایو۔ 500 دا سیب آ جی، 2 کلو ہو گیا 1000 دا۔ اچھا۔ اس توں بعد کنیاں درجناں کہیاں تسی؟ مہنگائی بہت اے بھا جی، مہنگائی بہت اے، ہے نا؟ مہنگائی تے ہے بھا جی، اسی وی تہاڈے نال ای ایسے مہنگائی چ گزارا کر رہے۔ نہیں، تسی مہنگائی چ تعاون کر رہے او، پیار کر رہے او کوئی کہ نہیں؟ نہیں، مہنگائی چ تسی باہر چل جاؤ، آہ ساریاں ریڑھیاں توں 500 توں اتے ای ملے گا تہانوں سیب the rate. اسی تہانوں فیر 20 روپے چھڈ دینے آں، 480 روپے لا لاں گے۔ چلو مہربانی، مہربانی۔ ہاں جی۔ 2 کلو آہ وا، ایہہ ہو گیا 480 دے حساب نال 960 دا۔ اچھا، اچھا۔ فیر کنوں تسی کنا کہندے پئے آ؟ اوہدے تن کو درجناں کر دیو۔ درجناں لا لو تسی 400 دے حساب نال، تن درجناں 1200۔ آہ تولیں یار 2 کلو، آہ پھڑ۔ تن درجناں ہو گئیاں جی 1200 تے 960، 2160۔ 100 روپیہ ایہہ چوں وی کڈھ لینے آں آپاں۔ ہو گیا 2060۔ اچھا جی، 2000 دے ہو گئے۔ ہاں جی، اگے؟ اگے بس، اگے کی اے، اللہ دے کم نیں، اگے تے جو وی اے ہن۔ بس ایہہ نہیں، ہور کجھ نہیں چاہیدا؟ ایہہ کنے بن گئے؟ سر جی، ایہہ سارے وٹے رکھ کے تول لئے سی۔ 2000 تے 60 روپے۔ ایہنوں پیک کر، مینوں پھڑائی جانے آ۔ آہ باٹا مینوں دے دئیں واپس ایہناں دے، کنوں وی۔ ہاں۔ 2060 روپے۔ کیلے لے لو، سیب کر لو، کیلے تہانوں پیلے پیلے کڈھ دینا۔ نہیں، میں کہندا 3000 چلو بن جاندا نا، تے 100 روپیہ ہر روز۔ اج کنے روزے رہ گئے؟ اج ایہہ پئے آ 20-25، اجے تے شروع ہوئے آ چاچا جی۔ شروع ہوئے نا، اج دوجا روزہ آ۔ ہاں۔ کدھر ستے او تسی؟ دوجا روزہ ای اے بھائی۔ پنجواں روزہ وا چاچا۔ پنجواں کیہدا روزہ؟ پنجواں، میرا پنجواں۔ تہاڈا پنجواں ہونا، ساڈا دوجا روزہ۔ میں کہندا کہ چلو۔ چاچا، تن روزے چھڈے تے نہیں؟ روز دا 100 روپیہ تے ایہنوں پیٹی چ بند کر یار، پیٹی چ پا۔ پیٹی لائی نہیں استاد ہوراں نے سویر۔ ایہہ تے پاگل آ چاچا جی۔ چلو۔ چل۔ ہاں۔ او کنوں، اوتھے جوڑ آ تھلوں۔ ایہہ چ تن درجناں کنوں جوڑ۔ ہاں جی۔ چاچا جی، تسی تن روزے چھڈے ہونے آ۔ 100 روپے روز تہانوں دئی جائیے۔ ہاں جی۔ تے روز ای تہاڈے پیسے لے جان عید تک۔ کاہدے پیسے لے جان؟ ایہہ جیہڑے جو لین لگے آ۔ سودا ہوندا نقدی دا۔ ایہہ قسطاں تے لین ڈئے بھائی، تسی ریٹ قسطاں والا لایا۔ او بھائی، ہیلو، رہن دے۔ کی گل ہو گئی؟ کی ہویا، کی اے؟ ایہنوں جوڑ اوتھے واپس۔ او پا یار، پا توں۔ ایویں پا چاچا، میں تیرے پا دینی، اوہنوں پایا۔ جنے توں پیسے لان ڈیا، ایہہ تاں ریٹ لان ڈیا۔ نہیں، جنا ریٹ لان ڈیا تے قسطاں والا ریٹ۔ اوہی تے کہن ڈئے آ، صحیح ہیگا ای نہیں۔ چاچا، 100 روپے، 100 روپے دیہاڑی دا تہانوں۔ افضل الیکٹرانکس دی فروٹ چاٹ نہیں لین آیا۔ بہت، میں تینوں دس دیاں، 100 روپے دیہاڑی دا تہانوں ملیا کرے گا۔ کاہتوں؟ کوئی نہیں، لا توں ریٹ ایہو لا۔ چلو کوئی گل نہیں استاد جی، لاؤ تسیں۔ او میں ٹیوشن جانا 100 روپیہ لے کے چاچے کولوں۔ چل، چل کر پیک کر یار، پیک کر، اودھر لے جا ایہنوں، بس ٹھیک اے۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ پیک کر۔ اسیں تے پیک۔ اوئے، ایہنوں لے جا کتے، اوراں لیا، باٹا لیا۔ چاچا، گل سن میری۔ اوئے، ایہہ پراں رکھ کے نا، ایہہ پیٹی چ پیک کر کے توں۔ ٹھیک اے، ٹھیک اے استاد جی۔ اوئے، تینوں میری نہیں سمجھ آؤندی پئی۔ ٹھیک اے، اسیں تے پیک کرن۔ پراں یا فریم چ نہ آئی۔ جلدی کر ذرا، سیب ہا، ٹائم تھوڑا۔ آ سیب دیکھدا نہیں پیا۔ نہیں، سوہنے نیں، سوہنے نیں۔ ایہہ تہاڈا جیہڑا نا، ایہہ پیٹی تیار ہو گئی جی۔ ٹھیک ہو گیا۔ اوئے، تیرا کفن تیار کر دینا میں۔ اسیں تے تیار کرن بیٹھے آں۔ پراں چل جا۔ چاچا۔ بدتمیزی کرن ڈیا۔ ایہہ مینوں کموں کڈھے گا جی تہاڈے مگروں۔ چاچا، گل سن میری۔ چل ٹھیک اے، تے سن۔ او 2000 روپیہ بندا وا۔ آ لے پھڑ 2000 روپیہ۔ 2000 روپیہ دے مینوں۔ میری علاج تے ٹپ کے جائے گا۔ لے جا یار۔ آ رکھ یار۔ بس بڑے نیں، بڑے نیں۔ آ لے پتر، ایہہ 2000 روپے، ٹھیک اے؟ ٹھیک اے جی۔ ایہہ پھڑ لے یار۔ چل یار، چک کے رکھ۔ چل چک، ہن نہیں چکنا۔ مہربانی، تسیں ساڈی دکان تے آئے او۔ ویکھ کے، ویکھ کے۔ چاچا، روپیہ 100-200 میرے کول لے جا، ایہنوں وی لے جا کتے نال۔ کتھے؟ آ لعنتی نوں۔ میں کتھے کرنا ای؟ جتھے مرضی لے جا، کوئی گندی جگہ دیکھ۔ نہیں، مہنگائی بہت زیادہ ہوندی جان ڈئی۔ کی ریٹ اے؟ ہاں؟ 500۔ 500 دی رانی۔ ہاں جی۔ تے آہ دوجی؟ ایہہ 300 روپے۔ ایہہ کتھوں دی؟ ایہہ سندھ دی جی۔ ایہہ سندھ دی، پاکستانی؟ ہاں جی، پاکستانی۔ تے ایہہ جیہڑی، ایہہ کتھوں دی؟ ایہہ وی رانی۔ ایہہ 1000 روپے کلو؟ ہاں جی، ایہہ۔ ایہہ کیوں 1000 دی کلو؟ بھا جی، جیہڑی ایہہ نا کھلی جیہڑی اے، آہو۔ اوہ ہیگی اے 1200 روپے۔ اچھا۔ لیکن اسیں لینی ہوندی اے 8-9 من، سانوں تھوڑا جیہا ڈسکاؤنٹ مل جاندا۔ اسیں ویچنی ہوندی اے کوئی 20، 25، 30 کلو من وک جے، ٹھیک اے نا، اسیں ریٹ ودھا کے نہیں رکھنا ہوندا، ریٹ ڈاؤن رکھی دا۔ تے سارا مال کنے دا؟ سارا تے ماشاءاللہ لیاندا 7 لکھ دا جی۔ نہیں، آہ ہن کنے دا ہونا؟ ہن پیا کوئی وچ تقریباً کوئی 50 کو ہزار دا ہونا۔ نہیں زیادہ، لکھ کو دا۔ لکھ کو دا؟ ہاں جی۔ لکھ ساڈے کول لے لا تے سانوں دے دے مال سارا۔ لکھ ساڈے کول لے لو۔ کیویں جی؟ ہاں؟ مثلاً؟ ہاں جی، گن کے۔ اسیں تے تول کے دینا۔ تولن توں بغیر تسیں لے لو نا۔ نہیں، انج کیویں لے لئیے جی؟ یار، لکھ روپیہ تسیں لے لو، ہاں، تولن توں بغیر لے لو۔ انج ہوندا ای نہیں جی۔ ہاں؟ تول کے دینی اے۔ یار، اس طرح لے لو، اندازے نال 10,000 ودھ لے لو۔ کیوں بھا جی ودھ لے لئیے؟ ڈیڑھ لے لو، چلو ڈیڑھ لے لو۔ نہیں لینا، نہیں لینا بھائی۔ یار، 1.5 لکھ لے لو۔ بھا جی، کیوں لے لئیے؟ ڈیڑھ لے لو۔ تول کے لوو میرے کول، بھاویں 10 کلو لوو، 20 لوو، 50 لوو، تول کے لوو۔ چل، 2 لکھ روپیہ لے لو۔ چل، اترو تھلے۔ اترو نا، ہن مکاؤ رولا، کیوں جی؟ نہیں جی، اپنی ایہہ سمجھ وچ نہیں آؤندا جی۔ کیوں؟ 2 لکھ لے لو یار، مکاؤ رولا۔ بھا جی، تسیں تول کے لوو کھاں میرے کول۔ اترو نا تھلے فیر، ٹھیک اے، مک گئی گل۔ 2 لکھ، تسیں لکھ دا کہیا، میں کہیا دو لے لو۔ نہیں، میں انج کیویں لے لواں جی؟ ہاں؟ میں انج کیویں لے لواں؟ گن کے ای لینے، ہور کنج لینے؟ نہیں، او 2 لکھ لے لا، ٹھیک اے۔ لیاؤ، دیو چابی، کتھے گڈی دی؟ ہاں؟ گڈی دی چابی دیو نا۔ حکم کرو بھئی گڈی دی چابی کیویں دے دئیے؟ آ وچ تہاڈے نال گل ہو گئی لکھ روپے دی۔ نہیں، سودے دی گل ہوئی اے، سودا تول کے دیاں گے۔ تے گڈی دی وچ ای اے کہ میں ٹوٹل سارا سودے دی گل کیتی۔ میں کاہدے تے ویچنا؟ ہاں؟ میں کاہدے تے ویچنا اگے؟ تسیں جیہدے تے مرضی ویچو۔ نہیں، جیہدے تے تاں ای ویچاں گے نا، گڈی وچ گڈی وی اے نا۔